ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون. قال الله عز وجل في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. تعریفات، تسبیحات اللہ وحدہ لا شریک کی ذات مقدسہ مطہرہ واسطے بے شمار لا تعداد ہدیہ درود و سلام پیغمبر خیر الانام ساری کائنات امام شفیع المسلمین رحمت للعالمین امام کل کائنات سید ولد آدم حبیب خدا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی
صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات عرفہ و اعلی واسطے احباب ذی وقار اللہ سبحانہ و تعالی دی پاک کتاب دے وچوں سورہ النور دی ایک آیت مبارکہ اور 22ویں پارے دیاں ابتدائی آیات دے وچوں ایک آیت کریمہ کا کچھ حصہ خطبہ مسنونہ دے اندر تلاوت کیتا گیا ہے۔ میں دعا کرنا کہ اللہ کریم صحیح معنی دے اندر بیان کرن دی سمجھ کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ جس طرح نبی کریم علیہ السلام دی رسالت اور آپ دی ختم نبوت تے ہر مسلمان دا ایمان ضروری ہے۔ جویں ہر مسلمان دے لئی عقیدہ توحید تے ایمان اور یقین ضروری ہے، تمام انبیاء ملائکہ اور رسول تے ایمان ضروری ہے۔ ہر مومن بندے واسطے جنہیں الہامی کتاباں اور پاک قرآن تے ایمان رکھنا ضروری ہے، اویں ہر مومن دا ہر مسلمان دا یہ عقیدہ ہونا چاہیے کہ جنت دے داخلے واسطے اللہ دی بہشت دے دخول واسطے نبی کریم علیہ السلام نے اہل بیت آپ دیاں ازواج مطہرات اور نبی کریم علیہ السلام دے گھرانے تے بھی ایمان رکھنا ہر مسلمان تے ضروری ہے۔ اتنی دیر تک کوئی بندہ دائرہ اسلام دے اندر داخل نہیں ہو سکتا جب تک وہ اپنے سچے دل دے نال آپ دے اہل بیت دی محبت دل وچ پیدا نہیں کرے گا۔ اللہ سبحانہ و تعالیٰ نے اپنی پاک کتاب کے اندر نبی کریم علیہ السلام نے گھرانے کا ذکر فرمایا اور اللہ سبحانہ و تعالیٰ نے بڑا ہی شرف بخشیا، بڑا ہی مقام بخشیا، اور جس مقام دے قرآن کریم دے اندر چابیوں کے سمجھ دے دھیان میرے بل کرو، جاگ کے ذرا گل سنو، جتھے اللہ رب العالمین نے اہل بیت کا ذکر کیتا ہے اس مقام دے مومنہ دیاں ماواں امہات المومنین اور ازواج مطہرات کا ذکر کیتا گیا ہے، اور سب تو بنیادی سب تو سرے فہرست اہل بیت کے اندر کسے دا نام ہے تے او نبی پاک دیاں بیویاں میریاں اور تہاڈیاں ماواں نے۔ حضرات گرامی، آؤ ایسے ہی حوالے دے نال نبی کریم علیہ السلام دیاں ازواج مطہرات دے وچوں آپ دی رفیقہ حیات نبی کریم علیہ السلام دی
بڑی وفادار، آپ دی بڑی ہی پیاری بیوی میری اور تہاڈی ماں ام المؤمنین حضرت عائشہ صدیقہ بلند آواز اللہ کو رضی اللہ تعالی عنہا دی سیرت اور آپ دی رفت دے حوالے دے نال چند گزارشات کرنا چاہنا۔ اللہ سبحانہ و تعالی نے بڑیاں بڑیاں فضیلتاں اور بڑیاں عظمتاں آپ کو بخشیاں کہ جیڑیاں اور کسے ماں دے حصے دے اندر نہیں آئیاں۔ ایک کون عائشہ ہے؟ رب کائنات دی قسم ہے، اس کائنات دے اندر اپنی عزت دا دفاع انسان آپ کرتا ہے، کسے دی آبرو دا دفاع ان دا باپ کرتا ہے، کسے دی ناموس دا دفاع ان دا بھائی کرتا ہے، کسے دی عزت دا دفاع ان دا رشتہ دار کرتا ہے، ان دا خامن تے باپ کرتا ہے۔ میں قربان جاواں اے صدیقہ کائنات دی او عظیم ذات ہے کہ جن دی عزت دا دفاع اللہ نے آسمانہ دیاں بلندیاں تو کر دیتا ہے۔ اے او عظیم ہستی ہے کہ جنوں عفیفہ کائنات آکھیا گیا، جنوں مریم اسلام آکھیا گیا، اے نبی پاک علیہ السلام دی پاک باس بیوی ہے۔ اللہ سبحانہ و تعالی نے متعدد آیات آپ دی شان دے اندر، آپ دی عزت دے اندر، آپ دی حرمت دے اندر بیان فرمائیاں۔ ایسا قرآن دیاں آیات تے غور فرمانا، سورہ احزاب دے اندر اللہ کریم نے آپ دیاں بیویاں میریاں تہاڈیاں امہات دا تذکرہ فرمایا۔ آج اس معاشرے دے اندر اس امر دی ضرورت ہے کہ نبی پاک دے گھرانے دا تعارف کروایا جائے، نبی پاک علیہ السلام دیاں بیویاں تے تذکار دستے جان۔ آج بڑے بڑے دانش مند مل جان گے، بڑے بڑے گفتگو دے ماہر مل جان گے، پر نبی پاک دے مکمل گھرانے دا تعارف بھی یاد نہیں ہوئے گا۔ آؤ ذرا عقیدت دے نال قرآن دیاں آیات تے غور فرمانا۔ اللہ کریم نے فرمایا، اے میرے پاک پیغمبر جناب محمد، مل کے ذرا پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی کریم علیہ السلام دے قلب مبارک تے اللہ رب العالمین دا قرآن نازل ہویا۔ اس مقام تے اللہ نے نبی پاک دے گھرانے دا ذکر فرمایا ہے، نبی پاک علیہ السلام دیاں بیویاں دا تذکرہ فرمایا۔ اللہ فرماتے نے، یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ پھر کیا دے تھوڑی یہ بات کھلے، تھوڑی یہ بات کھلے میرے بھائی، ذرا قرآن دی آیات تے غور فرمانا۔ میرے پسند پیرو مرشد جناب محمد، اسی دھیان میرے بات کرو، گونج بیٹھا ہے، پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم۔ آؤ میرے بھائی قرآن دی آیات سے غور فرمانا۔ اللہ رب العالمین نے فرمایا، اے پیغمبر دی بیویو تسی عام عورتاں جیسیاں نہیں۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دیاں بیویاں دے متعلق فرمایا، اے نبی پاک دیو اتھوں ہی کیوں تصدیق ہویا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے رب العالمین نے قرآن دیاں آیات نازل فرما دیتیاں نے۔ اللہ فرماتے نے، اے نبی دیو بیویو تسی عام عورتاں جیسیاں نہیں۔ اللہ پاک نے تانوں نبی دے بستر تے سلا کے کائنات دیاں عورتاں دے وچوں شرف بخش دیتا ہے۔ اللہ نے مومنہ دیاں ماواں بنا دیتا ہے۔ حضرات گرامی توجہ فرمانا، عرض کرنا چاہنا، کون صدیقہ کائنات ہے، کون عفیفہ کائنات ہے؟ عرض کرنا چاہنا، میرے نبی پاک علیہ السلام دی اے بیوی
میری تواڈی ماں پیدا ہوئی تے مسلمان گھرانے دے اندر پیدا ہوئی، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ مسلمان ہو چکے نے، بلکہ آپ نے اسلام قبول کرنے والے دے اندر سبقت کرنے والے، اللہ اکبر اللہ، صدیقہ کا مقام کیسا ہے کہ جنہ باپ بھی صحابی ہے، جنی ماں بھی صحابی ہے، جنہ پیر بھی صحابی ہے، جنہ دادا بھی صحابی ہے، اللہ اکبر اللہ۔ عرض کرنا چاہنا اسلام کی حالت کے اندر ہی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نے جنم لیا، اللہ اکبر اللہ۔ میرے نبی کریم علیہ السلام دی وفادار بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دا جدوں انتقال ہو گیا، میرے آقا بڑے غمزدہ رہندے سن، بڑی پریشان رہندے سن، میرے آقا نو خدیجہ دیاں بڑیاں وفاواں یاد آندیاں سی۔ حضرات گرامی توجہ فرمانا، میرے نبی کریم علیہ السلام ایک دن خواب کی حالت کے اندر میرے نبی کریم علیہ السلام دیاں ملاقاتاں جبریل دے نال ہویاں، آسمان تو جبریل امین آئے، نوریت سردار آئے، میرے نبی کریم علیہ السلام نے ول اللہ رب العالمین دا سلام لے کے آئے، نالے جبریل دے کول ایک سبز رنگ دا ریشمی کپڑا ہے، او دے اندر نا ایک بڑی سونی صورت والی تصویر ہے۔ میرے نبی کریم علیہ السلام فرماندے نے اگلا دن ہویا، یہ کوئی منظر سامنے آیا، تیسرا دن آیا، یہ کوئی منظر سامنے آیا، میرے آقا فرماندے نے تیسرا دن جدوں آیا تے جبریل نے اس ریشمی کپڑے دے اندروں جیڑی تصویر سی نا وہ میرے سامنے پیش کر دیتی ہے، نالے اللہ دا پیغام دیتا ہے، اللہ کا یا محمد صلی اللہ علیہ وسلم۔ جبریل آتا ہے اللہ دے نبی تانوں اللہ والوں سلام آیا ہے، نالے اے صورت اے تصویر جیڑی شخصیت ہے اللہ پاک نے اس عورت کو بنایا ہے تے محمد کی ذات واسطے بنایا ہے۔ آخو صلی اللہ علیہ وسلم۔ کرنا چاہنا میرے بھائی بڑی عقیدت کے نال کر سنوا رہی ہے، میرے آقا علیہ السلام نے نکاح تو بعد فرمایا اے عائشہ میرا تیرے نال اجے نکاح نہیں سی ہویا، مینوں اللہ رب العالمین نے تیریاں تصویراں آسماناں دیاں بلندیاں تو بھیج دتیاں سی۔ آپ نے فرمایا جیڑیاں تصویراں آسماناں دیاں بلندیاں تو جبریل لے کے آیا سی وہ واقعی صدیق دی بیٹی عائشہ صدیقہ دی ہی سی۔ پتا کی چلیا اے نکاح من جانب اللہ رب کائنات دی قسم ہے، اج کسے دا نکاح او دا باپ کرتا ہے، کسے دی شادی دا اہتمام او دا چچا کرتا ہے، کسے دے نکاح دا اہتمام او دا بھائی کرتا ہے، کسے دے نکاح دا اہتمام او دے رشتہ دار کرتے نے، اعزا اقربا تے محلے دار کرتے نے۔ میں عائشہ دی عصمت تو قربان جاواں، عائشہ دی شادی تے نکاح دا انتخاب کیتا ہے تے عرشاں والے رب نے آسماناں دیاں بلندیاں تو کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ عرض کرنا چاہنا حضرت خدیجہ دی وفات تو بعد میرے نبی کریم علیہ السلام اکثر غم زدہ رہندے سی، اکثر پریشان رہندے سی نا، خدیجہ دیاں وفاواں نوں میرے آقا کیویں بھلا سکتے سی۔ ایک دن میرے نبی پاک علیہ السلام دی ایک صحابیہ حضرت خولہ بن حکیم، حضرت خولہ بن حکیم رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی علیہ السلام دے کول آئیاں، عرض کیتی اللہ دے نبی تسی غمگین کیوں رہندے ہو، پریشان کیوں رہندے ہو؟ اور جناب خولہ جان گئیاں کہ آپ کو خدیجہ دی جدائی تو بعد بڑیاں کمیاں تے پریشانیاں دا سامنا کرنا پیا ہے تے حضرت خولہ فرماندیاں نے اللہ دے نبی مدینہ دے اندر دو عورتاں
ایسیاں نے مکہ موسمہ دے اندر، دو عورتاں ایسیاں نے جنہاں دا نکاح میں تواڈے نال کروا سکدی ہاں، ایک انہاں دے وچوں بیوہ عورت ہے تے ایک انہاں دے وچوں باکرا یعنی کماری عورت ہے۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے پوچھا اے خولا جیڑی بیوہ عورت ہے او کون ہے تے جیڑی باکرا ہے او کون ہے؟ حضرت خولا فرماندیاں نے اللہ دے نبی سودا بنت زمام اے بیوہ ہو گئیاں، انہاں دے بچے یتیم ہو گئے، انہاں تہاڈا کلمہ بھی پڑھ لیا ہے، دائرہ اسلام دے اندر داخل ہو گئیاں۔ میرے پاک نبی نے فرمایا اے خولا جا تو سودا دے اہل و یار دے کولوں رشتے دا مطالبہ کر لے، جی میرے اہل خانہ میرے نال نکاح تے راضی ہے تے میں سودا دے بچیاں دی کفالت کرن لئی راضی ہاں۔ پھر کیا تو سبحان اللہ عرض کرنا چاہنا سپیکر چینج کر چھڑیا کرے سب تسی بڑی محبت دے نال گل سنن والی ہے، تہاڈی آواز نکلنی چاہیے ذرا دھیان دے نال گل سنن والی ہے۔ میرے پیارے نبی کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں یہ پیغام ملیا حضرت خولا جناب سودا بنت زمام جڑیاں میرے پاک نبی تو پہلا بیوہ ہو چکیاں سی، میرے پاک نبی نے جناب خدیجہ تو بعد نکاح کیتا ہے تے ایک بیوہ عورت دے نال کیتا ہے۔ اللہ دی قسم میرے آقا دے اکثر نکاح ہمدردی تے مبنی سی، میرے آقا نے جناب ام سلمہ دے نال نکاح کیتا تے ہمدردی دی وجہ تو، جناب سودا دے نال نکاح کیتا ہے تے ہمدردی دی وجہ تو، میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اے نکاح کیتے اللہ کے حکم دے نال۔ میرے نبی پاک علیہ السلام نے لوگوں دے درد وڈے عرض کرنا چاہنا میرے نبی کریم جناب خولا عرض کردیاں نے اللہ دے نبی ایک باکرہ لڑکی ہے، باکرہ عورت ہے، ان کا بھی نکاح تہاڈے لئی پوچھ سکنیاں۔ میرے آقا علیہ السلام نے پوچھا خولا او کون عورت ہے؟ حضرت خولا فرماندیاں نے اللہ دے نبی تہاڈے یار غار تہاڈے دوست صدیق اکبر دی بیٹی عائشہ ہے۔ اللہ اکبر اللہ، میرے پاک نبی نے اجازت دے دتیاں، اللہ اکبر اللہ، تے جناب خولا میرے پاک نبی دا رشتہ لے کر کے نا پیغام نکاح لے کر کے مبارک مبارک دیندیاں نے۔ حضرت صدیق اکبر نے بڑی رضا کا اظہار فرمایا، نالے پوچھیا خولا اے تا نبی پاک دے کولوں مسئلہ پوچھ لویں، میں تے اللہ دے نبی دا ویر ہاں، اے تے نبی پاک دی بھتیجی ہے، کیا نبی پاک علیہ السلام دا نکاح عائشہ دے نال ہو سکتا ہے؟ جناب خولا نے میرے پاک نبی نو سنہرا دیتا، آپ نے فرمایا اے خولا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا صدیق نو پیغام دے دیو، صدیق دی بیوی ام رومان نو پیغام دے دیو، صدیق میرا دینی بھائی ہے، میرا دینی ویر ہے، وہ دی بیٹی دے نال میں محمد کا نکاح ہو سکتا ہے صلی اللہ علیہ وسلم۔ پہلے میرے پاک نبی نے بیوہ عورت دے نال نکاح کیتا، اور میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے صرف نکاح فرمایا، میرے پاک نبی علیہ السلام نے اس نکاح تو بعد 3 سال تو بعد میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی رخصتی ہوئی، جس سال غزوہ بدر دا واقعہ پیش آیا اسی سال ہی میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت عائشہ کو دلہن بنا کے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے گھر لے آندا، اللہ اکبر اللہ، تے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام جویں ابو بکر دے نال بڑا پیار سی، ایویں میرے نبی نو عائشہ صدیقہ دے نال بھی بڑا پیار سی۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے کولوں پوچھیا گیا اللہ دے نبی تانوں سب تو زیادہ عزیز کون ہے؟ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ دے نبی اس کائنات کے اندر تانوں کون عزیز ہے؟ عزیز تو
مانا سب تو زیادہ نیڑے، عزیز کو مانا سب تو زیادہ پیارا، عزیز دا مانا سب تو زیادہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جناب والا قریب ترین رشتہ۔ آپ نے فرمایا عائشہ تو، آپ نے فرمایا سب تو زیادہ عزیز مینوں اس کائنات کے اندر عائشہ ہے۔ اللہ اکبر اللہ، حدیث پاک کے اندر جملہ موجود ہے، صحابی عرض کرتا ہے اللہ دے نبی مرداں دے وچوں کون عزیز ہے؟ آپ نے فرمایا ابو ہاں، آپ نے فرمایا عورتاں دے وچوں مینوں عائشہ عزیز ہے، تے مرداں دے وچوں صدیق پیارا ہے۔ پیارے اللہ اکبر اللہ، میرے بھائی عرض کرنا چاہنا کون صدیقہ بنت صدیق ہے، کون عتیقہ بنت عتیق ہے؟ عفیفہ کائنات عائشہ، مریم اسلام عائشہ، اللہ کی قسم ہے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے محبت کی اخیر فرمائی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن نکاح کے بعد اپنے گھر کے اندر آئے، میرے آقا علیہ السلام فرماتے ہیں عائشہ اگر کھاون واسطے کوئی چیز میسر تے پیش کر دیتی جائے، حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا کی وفات تو بعد میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے محبت کی اخیر کی تھی سیدہ عائشہ دے نال۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے کول کوئی ایسی چیز میسر نہیں، ایک دن ایسا بھی آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر یہ کوئی مطالبہ کیتا ہے، چند ایک کھجوراں نے میرے پاک نبی دے سامنے جناب عائشہ صدیقہ نے پیش کر دیتیاں۔ میرے آقا علیہ السلام اپنی بیویاں دے نال بڑا ہی پیار سی، آپ علیہ السلام نے فرمایا اے عائشہ اج تم جو آکھے گی میں رب تو دعا کراں گا اللہ تینوں عطا کر دے گا۔ جناب حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے نبی دعا کرتے ہو اللہ مینوں صابرہ بنا دے وے، اللہ مینوں شاکرہ بنا دے وے، ایک نال ایمان مکمل ہوندا ہے، اتا دین صبر ہے اور اتا ایمان شکر ہے۔ آپ علیہ السلام مسکرائے، آپ نے فرمایا عائشہ ایک خوبیاں اللہ نے تینوں پہلا ہی دے دتیاں نے، میں اے بھی دعا کراں گا اج کوئی ہور منگنا چاہنی ہے تے او بھی منگنا، میں اللہ دے کولوں دعا کراں گا اللہ تے عطا فرمائے گا۔ حضرت صدیقہ فرماندیاں نے اللہ دے نبی میرے سرتاج دعا کرو اللہ نے جویں تہاڈا ایتھے ساتھ بخشیا ہے اللہ جنت وچ تہاڈا سنگ ساتھ نصیب فرما دے وے۔ اللہ اکبر اللہ، میرے بھائی پھر اللہ رب العالمین نے آسماناں دیاں بلندیاں تو قرآن پاک دیاں آیاتاں بھی نازل فرمائیاں۔ میرے پاک نبی تے وحی لے کے جبریل آیا، جبریل میرے نبی پاک دے کول آیا تے حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے نبی علیہ السلام نے مینوں بلایا تے جبریل امین میرے پاک نبی دے کول میرے واسطے اللہ دا سلام لے کے آیا۔ آپ فرماندے نے عائشہ ھذا جبریل، اے جبریل حضرت عائشہ فرماندیاں نے مینوں نظر نہیں آئے، آپ فرماندیاں نے اللہ دے نبی فرماندے نے ھذا جبریل، اے جبریل عائشہ تینوں اپنا بھی تیرا خدا سلام دینا آیا ہے۔ اللہ اکبر اللہ، میرے پیارے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بیوی نو رب دا سلام آیا۔ اللہ اکبر اللہ، ایشان دسامی عائشہ دا، ایشان دسامی عائشہ دا، جندے حق وچ رب دا قرآن آیا، ایشان دسامی عائشہ دا، جندے حق وچ رب دا قرآن آیا، جندے درے اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا۔ ایتا بیٹی پاک صدیق دیے جندے شوہر نبی سہارے نے، صحاب نبی دے پیارے نے، تے جبریل آندا ہے اللہ دا بھی سلام ہے تواڈے اہل بیت تے میں
ہے جبریل دا بھی سلام ہے تے جبریل حضرت عائشہ دی چاہتاں دے مطابق پیغام لے کے آیا آندا کیے سونیو اے تہاڈی بیوی عائشہ اللہ نے اینو دنیا تے بھی تہاڈی بیوی بنایا ہے تے جنت وچ بھی تہاڈی بیوی بنا دیتا ہے اے ہوئی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سنگ منگیا جناب امی عائشہ نے انت زوجی فی الدنیا والآخرہ اللہ اکبر اللہ تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کیتا کردیاں سن 10 ایسیاں چیزاں نے کہ جڑیاں میرے حصے دے اندر ہی آئیاں میری پن دے اندر ہی آئیاں اللہ اکبر اللہ میں کیڑی کیڑی فضیلت بیان کراں میرے آقا نو اتنا پیار سی نا آپ علیہ السلام نے فرمایا جویں عرباں دے اندر شریعت دا کھانا بڑا ہی جناب محبوب تے پسندیدہ کھانا ہوندا سی اور سمجھ دیو شریعت نوں آندے نے شوربے دے اندر روٹی کو گول لینا اونوں نرم کر کے نمکین تے لذیذ بنا لینا ان دی جناب لذت ہی وکری ہوندی ہے نا عرباں دے اندر سب تو محبوب تے فیورٹ ڈش شریعت دی ہوندی سی آپ نے فرمایا جویں کھانے وچ شریعت دی فضیلت ہے میری پیو اللہ تے آپ فرماندیاں نے لوگوں میں فخر نہیں کرتی 10 چیزاں ایسیاں نے صرف میرے حصے دے اندر ہی آئیاں میری ونڈ دے اندر ہی آئیاں اللہ اکبر اللہ کون عائشہ ہے پہلے نمبر تے عائشہ دی فضیلت اس جملے تو سن لو یا لقا یا محمد صلی اللہ علیہ وسلم جبریل نے آکھیا سونیو اے جدی تصویر ہے اے عورت نو اللہ نے بنایا ہی تہاڈے واسطے وے پہلیاں عورتاں نبی پاک دیاں بیویاں کوئی بیوہ سی کوئی مطلقہ سی اور کئیاں دے خامد شہید ہو چکے سی میرے نبی کریم علیہ السلام نے ہمدردی دے نکاح کیتے میرے پاک نبی نے لوگاں دے دکھ ونڈے اللہ دے حکم دے نال زینب بنت جحش دے نال نکاح کیتا لوگاں نوں مسئلے سمجھان دی خاطر نکاح کیتے گئے اج میرے نبی کریم علیہ السلام نوں جبریل دے ذریعے پیغام آیا سونے ہو صدیق دی بیٹی صدیقہ نوں اللہ نے تہاڈے لئی بنایا ہے نہ عائشہ دا تہاڈے تو پہلے نکاح ہویا ہے نہ تہاڈے تو بعد ہو سکتا ہے بنایا ہی تہاڈے واسطے کیا ہے میرے نبی کریم علیہ السلام دی فخر کے بیوی ہے کہ بغیر نکاح تو نبی پاک علیہ السلام تے جناب نکاح دے اندر آئیاں آپ دا پہلا ہی نکاح سی نا باقرہ کماری دی حالت دے اندر میرے پاک نبی دے وقت مبارک دے اندر آئیاں پہلی تے فضیلت ہے اور دوسرے نمبر تے حضرت عائشہ فرماندیاں نے جبریل میرے واسطے اللہ دا سلام لے کے آیا اللہ دا پیغام لے کے آیا تے تیسرے نمبر تے مینوں اللہ نے شرف بخشیا ہے لوکاں دا میریاں سہیلیاں دا نکاح فرشاں تے منتخب ہوندا ہے تے میرے نکاح دا انتخاب تے بندوبست اللہ نے آسماناں تے کیتا ہے اللہ اکبر اللہ تے میں او نبی پاک علیہ السلام دی بیوی ہوں کہ اللہ پاک قرآن اتاردا ہے تے میرے بستر تے اتاردا ہے نبی پاک دی اور بھی بیویاں سی پر کسے دے بستر تے قرآن نہیں سی آیا حضرت عائشہ دے بستر تے اکثر وہی آیا کرتی سی اکثر قرآن آیا کردا سی نا آپ فرماندیاں نے میں نبی پاک نو سب تو زیادہ محبوب ہوں سب تو زیادہ آپ علیہ السلام عزیز ہوں میرے بھائی نبی پاک دیاں بے انصافیاں نہیں سی جنہیں یعقوب نبی نو اللہ کی طرفوں نے اپنے بیٹے یوسف دے نال بہت ہی محبت سی نا اے انسان دے اختیار کے اندر نہیں نبی پاک انصاف کرنے والے اس کے باوجود بھی نبی پاک علیہ السلام اپنی بیوی عائشہ دے نال بہت ہی محبت کرتے سی نا اللہ اکبر اللہ عرض کرنا چاہنا میرے آقا علیہ السلام دے کول نا نبی پاک دیاں بیویاں آئیاں مدینے دے اندر انصار دیاں بچیاں انصار دیاں عورتاں جدوں نبی پاک عائشہ دے حجرے دے اندر جاندے تحائف پیش کردیاں دودھ پیش کردیاں کھانا پیش کردیاں گفٹ پیش کردیاں نبی پاک علیہ السلام نے جس دن عائشہ دے گھر دے اندر قیام کرنا ہوندا سی نا انصار دیاں بچیاں ایہو انتظار دے اندر رہندیاں سی نا بچیاں حیرت نال کہندیاں سی
شانی تیرے سر دا سرتاج بڑا سونا خلقاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا ایک اور نبی پاک علیہ السلام دی بیوی ہے باقی بیویاں نبی پاک دے کول آئیاں اللہ دے نبی جدوں تسی عائشہ دے گھر جاندے ہو ساریاں اے مکے مدینے دیاں عورتاں طائف عائشہ والے بھیج دتیاں نے آپ علیہ السلام نے فرمایا اے میری او بیویو عائشہ دے بارے دے اندر مینوں پریشان نہ کرو عائشہ شان والی ہے میں جدوں عائشہ دے گھر دے اندر آنا جبریل بھی وہی لے کے آ جاندا ہے تواڈے بستر تے قرآن نہیں آندا عائشہ دے بستر تے قرآن آندا ہے اے محبت اللہ نے انہاں بچیاں تے عورتاں دے دل دے اندر پا دتیاں نے عرض کرنا چاہنا 6ویں نمبر تے جناب حضرت صدیقہ فرماندیاں نے میں نبی پاک دی بیوی دنیا تے بھی ہاں تے آخرت تے بھی نبی پاک دی بیوی ہوواں گی آپ فرماندیاں نے میرا جڑا گھر سی نا اللہ پاک نے میرے گھر نوں جنت دا ٹکڑا بنا دیتا ہے سبحان اللہ میرے بھائی ہر بندے نے جنت وچ جانا ہے مرن تو بعد جانا ہے قبر دے وچ اٹھن تو بعد جانا ہے عائشہ میں تیری عصمت کو قربان جاواں اللہ نے تیرے گھر نوں ہی جنت بنا دیتا ہے اللہ اکبر اللہ 8ویں نمبر تے امی جان فرماندیاں نے اللہ پاک نے میرے پارے دے اندر میری پناہ دے اندر میری تقدیس دے اندر قرآن دی آیتاں نازل کیتیاں تے آپ فرماندیاں نے میں نبی پاک دی ہو بیویاں کہ نبی پاک جدوں فوت ہوئے گھر بھی میرا سی دن بھی باریاں بھی میریاں سی نا حجرہ بھی میرا سی آپ علیہ السلام فرماندیاں نے اللہ دی قسم ہے نبی پاک میری گود دے اندر فوت ہوئے تے نبی پاک دا دفینہ بھی اللہ نے میرے حجرے دے اندر بنا دیتا ہے یہ شانہ کسے اور نبی پاک دی زوجہ دے حصے دے اندر نہیں آئیاں رب کائنات دی قسم ہے نبی پاک دا گھرانہ سب تو شان والا سب تو مقام والا آج بھی کئی اپنے آپ نو مومنین کہلان والے اما جان دی عزت والی چادر دے کیچڑ اچھالن دی کوشش کرتے نے اے سنو ذرا عائشہ دی ذات و ذات رب کائنات دی قسم ہے اجے عائشہ رضی اللہ تعالی عنہا دی 9 عمری دی عمر مبارک ہے نا میرے پاک نبی دے نال لکھا ہویا اج تیسرا یا چوتھا برس ہے غزوہ خندق تو بعد ایک غزوہ بنی مستلق آیا میرے پاک نبی اپنی بیویاں نال انصاف کردے سی جدوں سفر تے جانا ہوندا آپ پورا ڈال لیندے سی نا پورا پایا گیا نام حضرت عائشہ دا نکلیا میرے آقا غزوے لے جا رہے تھے نال نبی پاک علیہ السلام نے اپنی بیوی عائشہ نو لے آئے چلدے ہیں فتح تو بعد میں میرے آقا واپس لوٹے کون عائشہ ہے اللہ دی قسم مجاہدہ عائشہ ہے عالمہ عائشہ ہے فقیہہ عائشہ ہے روزہ دار عائشہ ہے نام عبادت گزار عائشہ ہے کہ میدان احد دا ذرا منظر دیکھ لیں اللہ دی قسم اے نبی پاک دی بیوی زخمیاں نو مرہم پٹی کرتی نظر آ رہی ہے زخمیاں نو پانی پلاندی نظر آ رہی ہے نبی پاک علیہ السلام دے سفر دے اندر آپ دی معاملت کرتی نظر آ رہی ہے چلدے ہیں نبی پاک دا قافلہ مدینے آ رہا ہے اجے سفر باقی ہے ادھی رات دا ویلا ہو گیا آپ نے فرمایا مختصر ذکر کرنا چاہنا اے صحابیوں ایتھے قیام کر لو ایتھے پڑھاؤ کر لو میرے نبی پاک علیہ السلام دی بیوی میری تہاڈی ماں اونٹ دے اندر حوض دے وچ سوار نے آپ علیہ السلام دی پیاری بیوی جدوں قافلہ رکیا آپ کو قضائے حاجت دی ضرورت پیش آئی آپ ذرا اکھیاں تو اوجھل ہو گئیاں تے جدوں آپ اپنے حوض دے اندر سوار سی نا حضرت عائشہ دے گلے دے اندر ایک ہار سی وہ ہار نا سفر دے اندر گلے گر جاندا ہے
جاندا ہے نا تے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیاری بیوی قضائے حاجت کو واپس آئیاں تے آپ نے کی ویکھیا قافلہ ٹر چکیا ہے ایس کر کے جدوں آپ نے ویکھیا وہ ہار بھی گر گیا ہے حضرت عائشہ اپنا وہ ہار جڑا انہاں دا ذاتی نہیں سی بلکہ انہاں دی بہن اسماء بنت ابی بکر صدیق دا سی نا اے منگوا ہار سی نا اینو لبن لگ پیاں ادھروں قافلہ ٹر گیا قافلہ مدینے ول روانہ ہو گیا آپ فرماندیاں نے او تو میری عمر بھی 13-14 برس سی تے میرا وزن بھی بڑا ہلکا سی نا لوکاں نے صحابیاں نے یہ سمجھیا کہ جویں رات دی تاریکی دے اندر میں اپنے اسی ہودج دے اندر سوار ہاں انہاں اونٹ اٹھایا اپنا سفر شروع کر دیتا ہے اللہ اکبر اللہ آپ فرماندیاں نے جدوں میں واپس آئی قافلہ ٹر چکیا سی میں حیران ہو گئی میں غمزدہ بھی ہوئی پریشان ہوئی تے نبی پاک دی عادت مبارک سی نا آپ جدوں قافلہ لے کے جاندے اکا دکا بندیاں دی ڈیوٹی لگا دیندے سی کہ تسی قافلے تو پیچھے آنا ہے جے کوئی چیز راستے دے اندر رہ جائے تسی اٹھا کے لے آنا ہے نبی پاک دے بڑے سونے فیصلے ہوندے سی نا میرے نبی پاک نے ڈیوٹیاں جناب صفوان بن معطل دیاں لگا دیتیاں نے جدوں قافلہ ٹر گیا کچھ لمحات تو بعد نا حضرت صفوان آئے چاندیاں چاندنی راتاں نے ایج کر کے نہ دوروں نظر پیاں تے جناب صفوان اپنی ذمہ داری ادا کردے نے جدوں نظر پیاں انہاں نوں پہچان آ گئی کیونکہ پردے دی تناظر ہون تو پہلا جناب صفوان نے صدیقہ دی بیٹی عائشہ نوں دیکھیا سی نا تے حضرت صفوان جدوں نظر پیاں حضرت عائشہ اپنے اوپر چادر اوڑھ کے لیٹ جاندیاں نے اللہ اکبر اللہ نہ اگے جان جوگیاں نہ پیچھے جان جوگیاں سی نا اج اللہ دی طرفوں آزمائش آ گئیاں تے جدوں جناب صفوان بن معطل صحابی رسول نے ویکھیا اے تے نبی پاک دی بیوی ہے اے ساڈی ماں عائشہ ہے تے زبان دے وچوں کی بولیا آواز بلند نال انا للہ و انا الیہ راجعون دوبارہ پھر ایک جملہ بولیا حضرت عائشہ فرماندیاں نے مینوں جاگ آ گئی میں بیداری دی حالت کے اندر نہ ویکھیا اے نبی پاک دا صحابی صفوان سی نا انہاں اپنا اونٹ بٹھا دیتا میں اس اونٹ دے اندر بیٹھ کے مدینے ول روانہ ہو گئی ادھر نبی پاک دے قافلے دے اندر کچھ منافقین لوگ بھی سی نا انہاں نوں جدوں پتہ چلیا انہاں فواں پھیلا دتیاں نے اللہ دی قسم عائشہ دی عزت کلی عائشہ دی عزت نہیں ہر جناب صدیق دی صداقت تے بھی حرف آ رہا ہے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دی ناموس تے حرف آ رہا ہے نا انہاں منافقاں نے مدینے دے اندر خبراں پھیلا دتیاں تے کئی سادہ لوگ مسلمان سی نا انہاں نے بھی آکھیا رات دیاں غریبیاں سی عائشہ کو گناہ ہو چکیا ہوئے گا تے قرآن نے کیا کیا تانوں کوئی فاسق خبر دے وے اودیاں خبراں دی تصدیق کریا کرو اونوں بھیجا طول نہ دیا کرو اللہ رب العالمین نے اصول بنا دیتے ایک مہینہ مسلسل وحی دا سلسلہ بھی بند ہو گیا میرے پاک نبی دی ذات گرامی بھی پریشان ہے حضرت صدیق بھی پریشان ہے عائشہ دی ماں ام رومان بھی پریشان ہے میرے پاک نبی حضرت اسامہ دے کول آئے آپ نے فرمایا تیرا میری بیوی دے بارے کی خیال ہے حضرت اسامہ بن زید فرماندے نے اللہ دے نبی تسی بھی پاک ہو تہاڈا گھرانا بھی پاک ہے پھر میرے آقا جناب علی دے کول آئے آپ نے فرمایا علی تو کی آنا ہے حضرت علی فرماندے نے سونے غم نہ کرو تہاڈے واسطے عورتاں دی کمی تک کوئی نہیں اللہ رب العالمین تانوں ہور عورتاں عطا کر دے گا چلتے ہیں میرے آقا دی گزر جناب فاروق اعظم دے کول ہوئی آپ نے فرمایا اے میرے عمر تیری کی رائے آپ فرماتے نے اللہ دے نبی مینوں اے دسو تہاڈا نکاح عائشہ دے نال کنے کروایا ہے کیا تہاڈی اپنی مرضی دے نال ہویا ہے یا من جان باللہ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے جواب دے
اندر میرے سونے نبی نے فرمایا اے جناب عمر میرا نکاح تھا من جانب اللہ. آپ نے بڑا سونا جملہ بولیا. آپ فرماتے ہیں جڑا اللہ تواڈے بستر تے اللہ رب العالمین بیویاں سلائے گا وہ پاک پاک ہون گیاں جویں تسی پاک ہو ایویں تہاڈا گھرانہ پاک ہے. اودوں جناب عمر نے ایک جملہ بولیا سبحانک ھذا بہتان عظیم. اللہ پاک نے جناب عمر دا بولنا قرآن بنا چھڑیا ہے. عمر زمین تے بولدا ہے اللہ سمانا تے قرآن بنا دیندا ہے. عرض کرنا چاہنا میرے آقا بھی پریشان سی. آپ فرماتے ہیں عائشہ جے کوئی غلطی ہے تے اللہ تو معافی منگلا. صدیق بھی عائشہ نال کلام نہیں کر رہے. اللہ دی قسم ہے جناب صدیقہ دیاں راتاں رو کے گزرتیاں نے. اس دنیا دے اندر سب تو قیمتی چیز عزت ہوندی ہے. میرے بھائی اپنی عزت دی حفاظت کریا کرو. میرے پاک نبی دے گھرانے تے اج منافقاں نے تہمتاں لگا دتیاں. ایک مہینہ گزرن تو بعد میرے آقا تے وحی نازل ہوئی. اللہ پاک نے ایک آیت نہیں دو آیت نہیں بلکہ قرآن دیاں 18 آیتاں میاں شادی عظمت دے اندر نازل فرما دتیاں. میرے پاک نبی تو پہلے ایک اور نبی پاک علیہ السلام دی حضرت مریم صدیقہ تے جدوں بہتان لگیا اللہ نے وہ دی برات ایک بچے دے کو کروائی. جناب جریج تے جدوں تہمت لگائی گئی اللہ نے بچے دے کو صفائی دلائی. جدوں جناب یوسف تے الزام لگیا اللہ نے کاتے وچوں ایک جوان کھڑا کر کے گواہی دلائی. جدوں میرے پاک نبی دے اہل بیت دی واری آئی اہل اطہار دی واری آئی نبی پاک دے بستر تے سونے والے دی واری آئی. اج صرف عائشہ دی حرمت دی گل نہیں اج صدیق دی صداقت دا مسئلہ ہے. نبی پاک دی رسالت دا مسئلہ ہے. نبی پاک دے گھرانے دی عزت دا مسئلہ ہے. اللہ نے عائشہ دی گواہی بچے کو نہیں دلوائی کسی اور کو نہیں دلوائی. اللہ نے عائشہ دی صفائی رب نے قرآن بنا چھڑیا. قیامت دیاں دیواراں تک قرآن پڑھیا جائے گا. اج کوئی منہ جناب مچھاں بھی منائیاں تاڑی بھی منائی تے سپیکر دے کے کھلو گے امی جان دی عزت دے کیچڑ اچھالے مینوں دس میں انہوں مومن کیویں مننا. قرآن کی آندا ہے النبیو اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. جویں مومناں نوں نبی پاک دی ذات عزیز ہے اوے نبی پاک دیاں بیویاں بھی عزیز نے. اے آیت امی عائشہ دے بارے نازل ہوئی. اللہ فرماندے نے جڑے لوگ مومنہ عورتاں دے غافلہ جڑیاں گناہ تو بھی بے خبر نے جڑیاں پاک دامن عورتاں نے جڑے انہاں تے تہمت لگان دنیا تے بھی ذلیل نے آخرت دے اندر بھی ذلیل ہون گے. حضرات گرامی کون عائشہ ہے اللہ دی قسم ہے اج تو دنیا دیاں جناب گندیاں عورتاں دا تعارف تے جاننا ہے. اللہ دی قسم نبی دے گھرانے دا تعارف کروایا کرنا. آپ بھی تے اپنے بچیاں نوں نبی پاک دیاں بیویاں دی تقدیس بیان کریا کرنا. اج نبی پاک دی رحلت دا ویلا ہے. میرے پاک نبی دے درد ونڈن والی عائشہ صدیقہ ہے. اللہ دی قسم کون عائشہ ہے کہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ. تیری تقدیس و تطہیر کا ہے گواہ خود خالق دو جہاں عائشہ. تو ہے خاتون جنت کی ماں عائشہ کوئی تجھ سا جہاں میں کہاں عائشہ. تیری تقدیس و تطہیر کا ہے گواہ خود خالق دو جہاں عائشہ. جتنا آقا و صدیق میں پیار تھا اے اسی پیار کی داستان عائشہ. ارے رب نے یہ قرآن میں فرما دیا کہ ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ. آؤ جنہیں عقیدہ توحید ضروری ہے عقیدہ رسالت ضروری ہے اوے نبی پاک دے گھرانے تے بھی ایمان ضروری ہے. دعا فرماؤ اللہ پاک نبی پاک دے صحابہ تے اہل بیت نال سچی محبت نصیب فرمائے. اللہ پاک ساڈی عورتاں نوں اپنی صحیح معنی دے اندر انہاں صحابیات اور امہات المومنین دے طریقہ دے چل کے اپنی تربیت تے اپنی اولاد کو تے اپنی ذات کو سنوارن دی توفیق عطا فرمائے. اللہ زندہ رکھے اسلام تے زندہ رکھے. اللہ خاتمہ بالخیر کی دولت نصیب فرمائے.